فرما۔ دوستان گرامی، بعض دوست میں ایک دوست نے میرے نے سوال کیا، انہوں نے کیا شرعی حیثیت کی اذان دی، شرعی حیثیت اذان دی کی ہے کہ سارے دوست اذانہ پہ دے رہے ہیں، کیا اذانہ دا کوئی فائدہ بھی ہے؟ اذانہ دا کوئی فائدہ بھی ہے؟ میں کہا یار فائدہ بہت زیادہ ہے۔ اس دوست نے جس سوال کیتا، میں کہا اذانہ دا بہت زیادہ فائدہ ہے۔ چند دن ہو گئے ایک دوست نے میں نے سوال کیتا، میں کہا دوست نے کیا کہ دوست گل ہے کہ اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام، آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ ہے کہ جس ویلے حضرت آدم علیہ السلام تیرے تے میرے باپ اس دنیا تے آئے نا، اس دنیا تے آئے تے کلے تنہا پریشان نے، غمگین نے، اللہ تبارک و تعالیٰ جل شانہ نے فرمایا، اللہ نے فرمایا جبرائیل حکم رب جی فرمایا زمین تے جا، جتھے آدم ہی نا اوتھے جا کے اذان دے، اوتھے جا کے اذان دے، جتھے بولو جتھے حضرت آدم علیہ السلام تیرا تے میرا باپ، پوری قوم دا باپ، پورے آدم دا باپ جنہوں حضرت آدم علیہ السلام آندے نے، مایا جا غمگین ہے، جبرائیل جا کے اذان دے، تے جبرائیل نے اذان دیتی تے حضرت آدم دا غم دور ہو گیا۔ میں کہا دوستا حضرت آدم دا غم دور ہو گیا۔ میں کہا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس اندر مولا علی کرم اللہ واجہ تشریف لے آئے، میرے آقا نے ویکھیا، میں یہ بھی فتاوہ دے اندر موجود ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے جس وقت حضرت مولا علی کرم اللہ واجہ نے ویکھیا تو میرے آقا فرماندے نے علی مینوں ایویں لگدا کہ تو جویں غمگین ہے، پریشان ہے، تیرے چہرے تے پریشانی نظر آ رہی ہے، علی اس طرح کر گھر جا تے گھر والے چ کسی نو کہہ تیرے کان چ اذان دے، تیرے کان چ اذان دے تاکہ تیری پریشانی دور ہوئے، تیری تاکہ پریشانی دور ہوئے۔ اے وبا دے زمانے دے اندر میں کہا اس دوست میں سمجھایا، میں کہا وبا دے زمانے دے اندر اذان دینا بہترین ہے۔ پریشانی دی عالم وبا دی حالت اگر تواڈے گھر چ کوئی بندہ بیمار ہو جاوے، یہ شرعی حیثیت ہے کہ او دے کان چ بھی تسی اذان دو گے نا تے اللہ انہوں بھی صحت دے دے گا، میرا اللہ انہوں بھی صحت عطا کر دے گا۔ دوستان گرامی، یہ مستحب امر ہے، اذان دینا مستحب امر ہے۔ یہ ایک نہیں، دو نہیں، تین نہیں، چار نہیں، بے شمار کتب دے اندر، بے شمار کتاباں دے اندر حوالے دے نال میں عرض کراں گا انشاءاللہ کہ اذان دی شرعی حیثیت کی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اکرام ماندے نے جدوں کسے شہر یا کسے علاقے دے وچ کوئی وبا آندی سی، بیماری آندی سی تو میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے سن کہ اذان پڑھیا کرو، اذان پڑھیا کرو، اذانہ پڑھیا کرو۔ بعض جگہ لکھیا کہ اذانہ پڑھیا کرو، بعض جگہ فرمایا کہ گھر دے وچ ہوو تے کلے اذان پڑھیا کرو، یعنی گھر دے وچ داخل جس جگہ دے اوتے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس جگہ تے اذان ہوے گی شیطان نس جاوے گا، جس جگہ تے اذان ہوے گی شیطان اچھی بولو شیطان نس جائے گا۔ اس جگہ تے اگر کسی بستی دے اندر اذان ہوندی ہے نا، کسی بستی دے اندر، کسی پنڈ دے اندر، فرمایا اس پنڈ چوں شیطان نس جاوے گا۔ کسی شہر دے وچ اگر اذان ہوے گی تو میرے آقا دا فرمان اس شہر دے وچوں شیطان نس جاوے گا۔ مایا جس جگہ دے ہوتے اذان دو گے نا اتھوں شیطان نس جاوے گا۔ اس واسطے تسی ویکھیا ہوئے گا کہ الحمدللہ ثم الحمدللہ جس وقت یہ اذاناں شروع ہوئیاں نے میرے ملک دے اندر حالات دن بدن اللہ دے فضل نال بہتر ہوندے جا رہے ہیں، حالات بہتر ہوندے جا رہے ہیں، اور الحمدللہ ثم الحمدللہ شکر اللہ دی ذات دا، یہ میرے اللہ دا بہت بڑا احسان ہے، میرے اللہ دا بہت بڑا احسان ہے۔ یہ شرعی حیثیت اذان دی جڑی میں عرض کیتی ہے نا جی کہ اذان دین دے نال بیماریاں دور ہوندیاں نے، اذان دین دے نال غم دور ہوندے نے، اذان دین دے نال بیماریاں چلا جاندیاں نے، وباواں چلا جاندیاں نے، دور چلا جاندیاں نے، بلکہ او شہر، او علاقہ، او پنڈ چھڑ جاندیاں نے۔ ایسی مزید ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اینڈ بیل آئیکن کو بھی پریس کر دیں تاکہ آپ کسی بھی ویڈیو کو مس نہ کریں۔ شکریہ۔